جدا نام فاطمہ حسنین دیو مائیں جیڑی رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں جیڑی رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں میرا دین ہے محمد ایمان ہے محمد اہل ایمان دی لوگو خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں ہر ایک نشان پھڑیے زہرا دا پاک پلہ اہل پردہ نشین جونی انہیں عورتاں دی بلہ انہیں عورتاں دی بلہ جو امیر کاروائیں حسنین دیو مائیں جو امیر کاروائیں حسنین دیو مائیں اللہ اکبر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اتنے اعلیٰ کردار والی میرے نبی دی بیٹی ہے میں عرض کیتا ہے نبی پاک دیاں 4 بیٹیاں سن اللہ اکبر مگر ایک گل محبت دیئے میرے پیغمبر نو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑی خصوصی محبت بڑا خصوصی پیار سی او دی وجہ میں تواڈے سامنے بیان کرنا تسی چنگی طرح جان دیو اولاداں والے بیٹھے ہو بندے کول 4 پتر نے 4 بیٹیاں نے ایک خصوصی گل ہوندی ہے بندے نو کسی ایک نال بہتا پیار ہوندا ہے محبت بہت ہی بڑھ جاندی ہے تے پھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے پیغمبر نو بہتیاں محبتاں کیوں نے او دی وجوہات سامنے رکھا تسی جان دیو بچیاں وچوں جڑا بچہ چھوٹا ہوئے نا باپ نو دے نال بہتا پیار ہوندا ہے بہت ہی محبت ہوندی ہے تے نالے تسی اس گل نو چنگی طرح جان دیو اللہ اکبر جدوں سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے وفات پائی نا میرے نبی دی بیٹی اجے 10-12 سال دی بچی سی تے جدوں ماں ٹر جائے نا تے چھوٹے بچے نو باپ نو بہتا پیار دینا پیندا ہے ڈبل محبتاں دینیاں پیندیاں نے اگلی گل سنو نا اللہ اکبر جان دیو نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں تے 3 بیٹیاں میرے نبی دی زندگی دی وفات پا گئیاں نے ایک کوئی تے بیٹی میرے نبی دی رہ گئی تسی بزرگوں سمجھ دیو میری ماں بہنوں سمجھ دیو نا جس بندے دے 3 بیٹے بھی وفات پا جاون 3 بیٹیاں بھی وفات پا جاون تے ایک کوئی بیٹی رہ جاوے نا او دے نال پھر کنا بندے نو پیار ہوئے گا کتنی محبت ہوئے گی اللہ دے نبی نو بھی بڑا پیار اس بیٹی دے نال بڑی محبت اس بیٹی دے نال اللہ اکبر تے اللہ نے عظمت تے شان کنی عطا کیتی ہے آقا فرماندے نے لوگوں میری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اللہ تعالی نے جنتی خواتین دی سرداری عطا کر دیتی ہے جنتی عورتاں دی سردار ہے ایک حدیث دے اندر آقا فرماندے نے اللہ اکبر فرمایا جنت دیاں سردار عورتاں عظیم عورتاں 4 عورتاں نے کیڑیاں کیڑیاں فرمایا سیدہ مریم علیہ الرحمہ سیدہ آسیہ علیہ الرحمہ اور سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے 4 عورتاں دنیا دیاں عظیم عورتاں جنت دیاں سردار عورتاں ایک حدیث دے اندر فرمایا اگر تسی عورتوں خواتین دی جماعت کسی دا کردار اپنانا ہے اینا 4 عورتاں دا کردار اپناؤ اینا 4 عورتاں دی سیرت اپناؤ اللہ اکبر فضیلت کی کیے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام میرے حجرے دے اندر نے این کر کے نبی پاک نے اپنے وجود تے بڑی سونی چادر اوڑی ہوئی ہے اللہ اکبر تے دے سیدہ فاطمہ رضی اللہ
تعالی عنہ آئیاں نا تے اللہ دے نبی نے انہوں نے اپنی چادر اندر بٹھا لیا جناب حسنین کریمین آئے اللہ دے نبی نے انہوں نے چادر اندر بٹھا لیا جناب علی المرتضی آئے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے انہوں نے چادر دے اندر چھپا لیا تے اللہ دے نبی اس آیت کریمہ نو پڑھن لگ گئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبر انہوں چادر دے اندر لے لیا نا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دعاواں کر دے پہنے اللہ یہ بھی میرے اہل بیت نے یہ بھی میرے گھر والے نے اللہ اکبر پتہ لگا ویسے تے اہل بیت دے اندر میں پہلے دسی ہے حضور دیاں بیویاں بھی نے حضور دی اولاد بھی ہے آپ دے رشتہ دار جڑے ایمان لے آئے نے مگر میرے نبی نے خصوصی اعزاز دیتا خصوصی محبت کر دیاں انہوں چادر چلے کے آکھیا اللہ اے میرے اہل بیت نے میروں بڑے پیارے نے تے اللہ دے نبی اپنی اس بیٹی نال کنا پیار کریا کردے سن سنیا جے اللہ اکبر ننکانا دے باسیو کوٹ دے حال داستوان والے میرے مسلمان بھائیو سنیا جے ذرا محبت دے نال گل نو سانو تے اللہ تعالی بیٹی دے دینا تے ساڈے دل ہی تنگ ہو جاندے نے ساڈے چہریاں دے رنگ ہی اٹھ جاندے نے بندیاں دے لو جی دھی پیدا ہوئی ہے خوشی کوئی نہیں احترام ہی کوئی نہیں قدر ہی کوئی نہیں ساڈے چہریاں دے رنگ بدل جاندے نے اسی ٹینشن چا جانے ہاں اللہ اکبر مینوں بڑی خوشی ہوئی ہے کہ میرے بھائی ہم بیٹی دے نکاح دے موقع تے بیٹی دی شادی دے موقع تے اتنی خوبصورت جناب اللہ اکبر تقریب بنائی ہے ایڈا خوبصورت محفل دیں